میں ہاں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ بڑی ہی زبردست معلومات لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں اور انہاں فلماں دے بارے تہانوں دساں گا جنہاں فلماں دی آمدنی نال کئی کنال تے محیط سٹوڈیو بنائے گئے، یعنی کہ انہاں دی اتنی آمدنی سی اس وقت کہ انہاں دی آمدنی دے نال 90، 92 کنال جیہڑا نا سٹوڈیو بنائے گئے۔ اور ایہہ فلماں یوٹیوب تے تہانوں مل جان گیاں، تسی اوتھے جا کے ویکھ سکدے ہو اور ایہہ فخر کر سکدے ہو کہ پاکستان وچ کتنیاں اچھیاں فلماں بندیاں ہن۔ سب توں پہلے جیہڑی فلم لے کے میں تہاڈی خدمت وچ آ رہیا ہاں، اس فلم دا ناں ہے دلہا بھٹی۔ میں تیری کوئی بکواس سننا نہیں چاہندا۔ اوئے پھجیا، غریبی چ ایمان نہیں ویچ دئیدا۔ تینوں 1000 روپے دی ضرورت سی، توں لے لیا۔ ہن میں آپے ایہدے نال 1956 وچ ریلیز ہون والی اک بلیک اینڈ وائٹ پنجابی فلم دلہا بھٹی بڑی ہی زبردست فلم سی، بڑی ہی کامیاب فلم سی۔ اس فلم دے اداکار ہن سدھیر، صبیحہ خانم، علاؤالدین تے شیخ اقبال۔ ہدایات ایم ایس ڈار، فلم ساز جی اے گل، میوزک دتا ہے بابا جی اے چشتی نے تے ایہدے مصنف سن بابا سیاہ پوش۔ بڑی ہی زبردست فلم سی اور اس دی آمدنی نال بہت ہی بڑا سٹوڈیو بنایا گیا سی۔ اور دوجی جیہڑی فلم لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں، اس فلم دا ناں ہے یکے والی۔ میں کہیا، بہو جی، ایہدے نال ہی چلے جاؤ۔ رب نے چاہیا، سالم جاؤ گے تے ادھے اپڑو گے۔ نہ بھائی، میں تیرے نال ہی جاواں۔ اچھا، اچھا۔ 27 فروری 1957 بروز جمعہ ریلیز ہون والی اک بلیک اینڈ وائٹ پنجابی فلم، اور ایہہ فلم بڑی ہی کامیاب سی۔ ایہدی سٹوری بڑی اچھی سی، ایہدے گانے بڑے اچھے سن، یعنی کہ اک توں اک گانا ودھ کے سی۔ اور ایہہ فلم تہانوں یوٹیوب تے ملے گی، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اداکار سدھیر۔ تینوں وی کسولی بھیجنا پئے گا، یکے والیے۔ مسرت نذیر۔ تے میں والاں چ گندیا ہویا۔ الیاس کشمیری۔ آ جوگی سپنی دی شوکر تاں نہیں چڑھدے۔ ظریف۔ اصلی رولڈ گولڈ دا۔ ہدایت ایم جے رانا، فلم ساز باری ملک، مصنف شیخ اقبال تے میوزک دتا ہے بابا جی اے چشتی نے۔ ناظرین، جیہڑی یکے والی سی، اوہ اتنی کامیاب فلم سی کہ 1 لکھ روپیہ ایہدی لاگت سی، یعنی کہ 1 لکھ دے نال ایہہ فلم بنائی گئی سی۔ اور تسی سن کے حیران رہ جاؤ گے کہ ایہدی آمدن سی جیہڑی، اوہ 40 لکھ دے قریب سی۔ یعنی کہ اگر اج دی حساب تے ویکھیا جائے تے تقریباً 4 ارب روپیہ۔ یعنی کہ 1 لکھ نال بنن والی فلم نے 40 لکھ روپیہ اس ٹائم بزنس کیتا سی۔ تے اس فلم دی آمدنی نال اس فلم دا جیہڑا فلم ساز سی باری ملک، 92 کنال رقبے تے بہت ہی وڈا سٹوڈیو بنایا، باری سٹوڈیو۔ اور ایہہ فلم اتنی کامیاب سی تے میوزک وی بڑا شاندار سی۔ اور تیجی جیہڑی فلم ہے، اس فلم دا ناں ہے باغی۔ تجھے ایک بے گناہ کا خون کیا۔ تجھے کسی قیمت پر زندہ رکھوں گا، تیرا رکھنے کا کوئی نہیں کر سکتا۔ اداکار سدھیر، مسرت نذیر، علاؤالدین، آغا تالش۔ 1956 چ ریلیز ہون والی اک بلیک اینڈ وائٹ اردو فلم سی اور ایہہ وی اپنی دور دی بڑی کامیاب فلم سی اور پاکستان دی پہلی ایکشن فلم سی۔ اور تہانوں سن کے حیرت ہوئے گی کہ اس فلم دی نمائش چین دے اندر وی ہوئی سی۔ ہدایات اشفاق ملک، فلم ساز اشفاق ملک، ایہدا میوزک دتا ہے رحمان ورما نے۔ ایہہ بڑی زبردست فلم ہے۔ ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اور اس توں بعد جیہڑی فلم لے کے تہاڈی خدمت چ حاضر ہو رہے ہاں، اس فلم دا ناں ہے وعدہ۔ حوالات میں تو ایک رات میں اچھے اچھے شیر گیدڑ بن جاتے ہیں۔ ہمیں ڈرانے کا مزہ آ گیا نا؟ ایسا ویسا، اگر میں نہ سنبھالتا تو زمیندار صاحب تو بے ہوش ہو چلے تھے۔ اچھا، مگر اس میں ہمارا کوئی قصور۔ اداکار صبیحہ خانم۔ آپ کا اپنا بچہ جو ہے۔ سنتوش کمار۔ نہیں ہے، دو آدمی کہاں سے؟ الیاس کشمیری۔ لکھتا ہے، میرے علاؤالدین۔ میرے خیال میں مگرمچھ اسے پانی میں گھسیٹ۔ ایہہ 1957 وچ ریلیز ہون والی اک black and white Urdu film سی۔ ہدایات ڈبلیو زیڈ احمد، فلم ساز میاں احسان تے ایہدا میوزک دتا ہے رشید عطرے نے۔ بڑی ہی زبردست فلم سی۔ ایہہ فلم یوٹیوب تے موجود ہے، تسی جا کے ویکھ سکدے ہو۔ اس فلم دی کہانی بڑی زبردست ہے، اس فلم the music بڑا زبردست ہے۔ بڑی ہی شاندار فلم سی اور صبیحہ اور سنتوش نے کمال the acting کیتی ہے۔ اور اس توں بعد جیہڑی فلم لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں، تقسیم ہند تے بنی ہوئی سب توں بہترین فلم۔ میں کہنا نہ اس توں پہلے کوئی بنی اور نہ اس توں بعد کوئی تقسیم ہند تے انی اچھی فلم بنے گی۔ اس فلم دا ناں ہے کرتار سنگھ۔ اوئے، توں سکھ ہون دا بہانہ پا کے ایتھے بدمعاشیاں نہیں کر سکدا۔ میں اس پنڈ دا پتر ہاں، توں اس پنڈ دی اٹ نوں وی ہتھ پایا تے میں تیرے ہتھ توڑ دیاں گا۔ اداکار مسرت نذیر۔ تے 5 سال دل نوں مٹھ وچ لے کے گزارے نیں۔ سدھیر۔ اوکھا میں اس لئی بولنا۔ علاؤالدین۔ اپنا وی۔ عنایت حسین بھٹی۔ 18 جون 1956 بروز جمعہ ریلیز ہون والی اک بلیک اینڈ وائٹ پنجابی فلم۔ اس فلم دی ایہہ خصوصیت وی ہے کہ ایہہ فلم جیہڑا بھارتی پنجاب ہے، اس دے اندر مسلسل 3 سال چلدی رہی۔ ہدایت سیف الدین سیف، مصنف سیف الدین سیف تے ایہدا میوزک دتا ہے سلیم اقبال نے۔ ناظرین، ایہہ وی بڑی اچھی فلم ہے اور پنجابی اگر تسی کلچر ہی صحیح تقسیم ہند توں پہلے اگر کوئی فلم ہے تے ایہہ کرتار سنگھ ہے۔ سدھیر نے بڑی اچھی ایکٹنگ کیتی ہے اور اس فلم دے اندر علاؤالدین نے ایسی نیچرل ایکٹنگ کیتی ہے کہ تسی دیکھ کے پریشان ہو جاؤ گے۔ اور اس دی آمدن نال وی اک بڑا ہی جدید سٹوڈیو ڈبلیو زیڈ احمد صاحب نے بنایا سی، جیہڑا ہن تے شاید اس دا نشان وی نہیں ہوئے گا۔ ناظرین، اگر تہانوں میری معلومات اچھی لگی ہوئے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔